صدقے میں سونے تیل جندہ بول قرآن ہویا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن
الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وقال النبي صلى الله عليه وسلم أولى الناس بي يوم القيامة أكثرهم علي رواه الترمذي أو كما قال النبي صلى الله عليه وسلم لکھاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا دے تیرے جیا لال کوئی نہ شہد نالوں ود تیرا نام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا پتیاں گلاب گھاٹ تیرے رخسار تھیں تیری تشریف ود پھلاں دی مہکار تھیں جگ وچ خیر الانعام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا جگ نالوں اچائے مقام میرے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا جگ نالوں اچائے مقام میرے پیر دا سونا اخلاق جاوے سینیاں نو چیر دا مٹھے شربت تو ود تیرا جام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا
لکھاں تیرے تے درود تے سلام سہنیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے حمداں ثناواں دے لائق صرف اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات ہے کہ جس اللہ نے انسان و اشرف المخلوقات جو بنائے حمداں ثناواں دے لائق اللہ سبحانہ و تعالی دی ذات ہے کہ جس اللہ سبحانہ و تعالی نے سارے انساناں دے وچوں نبیاں اور رسولاں دی جماعت نو عرفہ اور اعلیٰ بنائے حمداں ثناواں دے لائق اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات ہے کہ جس اللہ سبحانہ و تعالی نے سارے نبیاں اور رسولاں دے وچوں امام الانبیاء سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم شمس الضحیٰ صلی اللہ علیہ وسلم بدر الدجا صلی اللہ علیہ وسلم احمد مجتبی صلی اللہ علیہ وسلم ساری کائنات دے عظیم رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو سارے نبیاں دا امام اور سردار بنائے حضرات اللہ سبحانہ و تعالی نے انسان دی رشد و ہدایت واسطے آسمان تو ایسے ایسے فرائض اور ایسے ایسے احکام و مسائل دا نزول فرمائے جنہ دے نال انسان اللہ تعالیٰ دا قرب اللہ تعالیٰ دی رحمت اور اللہ تعالیٰ دی جنت نو حاصل کر لیندے اور وہ سارے احکام و مسائل اور اعمال دا تعلق انسان دے نال ہے کتاب و سنت دا اگر مطالعہ کیتا جائے قرآن پاک دے وچوں ایک عمل ایسا نظر آندا ہے کہ جیڑا عمل اللہ سبحانہ و تعالیٰ فرما دے نے کہ یہ عمل میں بھی کرنا اور میرے فرشتے بھی کر دے نے اور تساں بھی کرنا ہے حضرات آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر وہ بڑا ہی عظیم و شان عمل میں تواڈے سامنے رکھنا ہے وہ عمل بہت ہی زیادہ عزت والا ہے عظمت والا ہے شان والا ہے رفت والا ہے بلندی والا ہے بڑا ہی آسان جیا آج دے خطبہ جمعۃ المبارکہ دا پیغام ہے حضرات اے نہ دیکھیا کر کہ اے مضمون بار بار سنے بلکہ اے دیکھیا کر کہ اس مضمون تے میرا عمل کتنا ہے میں انہا حدیثاں تے کنہ عمل کر رہے ہیں حضرات آج پہلی ملاقات دے اندر اور پہلے خطبے دے اندر جو مضمون میں تساں احباب دے سامنے بیان کرنا چاہ رہے ہیں اس نو وظیفہ سمجھو اس نو سبق سمجھو اس دے اندر اللہ تعالیٰ نے دنیا آخر دیاں بلائیاں رکھیاں نے اس دے اندر اللہ تعالیٰ نے دنیا آخر دیاں خیرہ رکھیاں نے حضرات اتنا عظیم عمل ہے کہ اللہ گناہ بھی معاف کرتا ہے اللہ غم پریشانیاں بھی ختم کرتا ہے اتنا عظیم عمل ہے کہ وہ عمل خود اللہ سبحانہ و تعالیٰ بھی کر رہا ہے اس دے فرشتے بھی کر رہے ہیں حضرات اس عمل دی عزت عظمت دا کیا کہنا نماز تیرے واسطے صدقہ تیرے واسطے
زکات تیرے واسطے، حج تیرے واسطے، عمرہ تیرے واسطے، دیگر نیک اعمال تیرے واسطے، لیکن میں قربان جاواں ایک عمل ایسا ہے وہ تیرے واسطے بھی ہے، فرشتیاں واسطے بھی ہے، اور اللہ سبحانہ و تعالی واسطے بھی ہے۔ قرآن پاک دی آیت تے غور فرمانا اور اس بعد نبی علیہ السلام دیاں چند حدیثاں سننا، حضرات انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ اللہ سبحانہ و تعالی نے وَمَن يَقْنُ سپارہ ہے 22واں پارہ اور سورۃ الاحزاب ہے۔ اللہ سبحانہ و تعالی فرماندے نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ سبحانہ و تعالی فرما رہے ہیں بے شک میں اللہ تعالی خود اور میرے فرشتے نبی پاک علیہ السلام دی ذات درود پڑھنے اللہ نبی پاک تے درود پڑھ دائے، اللہ دے فرشتے نبی پاک دی ذات تے درود پڑھ دینے۔ سبحان اللہ یسلون دی نسبت جدوں اللہ سبحانہ و تعالی دی طرف ہو جائے، اس دا مطلب اے ہویا کردائے اللہ سونے دیاں تعریفاں بیان کردائے، اللہ دا درود اے وے اللہ نبی پاک دیاں صفتاں کردائے، اللہ دا درود اے وے اللہ سونے نبی دیاں ثناواں کردائے، اللہ دا درود اے وے اللہ نبی پاک تے رحمتاں دا نزول کردائے، اللہ دا درود اے وے اللہ سونے نبی پاک دے درجات بلند کردائے، اللہ دا درود اے وے سبحان اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ کس طرح درود پڑھتا ہے؟ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ تو کس طرح درود پڑھنا ہے؟ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ قرآن پاک دے اندر میرے پیغمبر دیاں صفتاں کر رہے آئے، میرے پیغمبر دیاں سبحان اللہ تعریفاں کر رہے آئے، اللہ قرآن پاک دے اندر میرے نبی دیاں صفتاں بیان کر رہے آئے، سبحان اللہ اللہ نبی پاک تے درود پڑھ دائے، سونے نبی تے رحمتاں دا نزول کر دائے۔ اگے اللہ فرما دے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی، فرمایا فرشتے بھی نبی پاک تے درود پڑھ دینے۔ اللہ سونیا فرشتیاں دا درود کیا ہے؟ فرشتے کس طرح نبی پاک تے درود پڑھ دینے؟ فرمایا فرشتے دعا کر دینے نبی پاک واسطے، فرشتے دعا کر دینے نبی پاک واسطے، اللہ سونیا نبی پاک تے رحمتاں دا نزول فرما دے، اللہ نبی پاک تے برکتاں دا نزول فرما دے۔ سبحان اللہ حضرات کنا پیارا تے عظیم عمل ہے، اللہ بھی درود پڑھی جاندا ہے، فرشتے بھی درود پڑھی جاندے نے۔ اگے اللہ فرماندے نے یا ایھا
अय्युहल्लज़ीन आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाह फरमाते ने ऐ ईमान वालियो, ऐ ईमान वालियो तुसी भी अपने नबी ते दरूद पढ़िया करो। ऐ ईमान वालियो तुसी भी मेरे पैगंबर ते दरूद पढ़िया करो। ऐ ईमान वालिया सुबह भी दरूद पढ़िया कर। ऐ ईमान वालिया शाम भी दरूद पढ़िया कर। ऐ ईमान वालिया हर वक्त नबी पाक दे दरूद पढ़दा रहे। अगर क्यों नबी पाक दे दरूद इस वास्ते पढ़ना है, उस नबी ने अपनी जान तू ज्यादा तेरे नाल मुहब्बतां कीतियां ने। उस नबी ने अपनी जान तू ज्यादा इस उम्मत दे नाल मुहब्बतां कीतियां ने। उस नबी ने गारां अंदर बह के इस उम्मत वास्ते दुआवां कीतियां ने। उस नबी ने रात दियां तरीकियां दे अंदर मेरे तेरे वास्ते दुआवां कीतियां ने। उस नबी ते दुरूद इस वास्ते पढ़ना है, ओ नबी रात दियां तरीकियां दे अंदर मेरे तेरे वास्ते रो रो के दुआवां करदा रहे आए। हदीस मुस्लिम शरीफ दे अंदर मेरे साथ उल मसदूक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रात रात दा टाइम है, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम क़याम फरमा रहे ने। क़याम करदियां नबी पाक आंसू बहान लग पैंदे ने। क़याम करदियां नबी पाक ज़ारो ज़ार रोन लग पैंदे ने। अल्लाह फरमांदे ने ऐ जिबरील जा ज़मीन ते मेरा पैगंबर रोई जा रहा है, मेरा लाडला रसूल आंसू बहाई जा रहा है। हज़रात अल्लाह आलिमुल गैब, अल्लाह दिलां दे राज जानन वाला है, लेकिन मेरे अल्लाह नू अपने नबी दे नाल बड़ियां मुहब्बतां ने। मेरे अल्लाह नू अपने रसूल दे नाल बड़ियां मुहब्बतां ने। हज़रात गौर फरमाना, हज़रत जिब्राइल अमीन अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले आए। आके कहंदे ने सोनिया मायुब की का ऐ महबूबा सोनिया क्यों रोई जाना है, महबूबा सोनिया क्यों आंसू बहाई जाना है। ऐ नबी पाक दे ऐ अल्लाह दे लाडले पैगंबर जी तुहाडे रोण दी वजह की है, तुहाडे रोण दा सबब की है। आका फरमांदे ने अल्लाहुम्मा उम्मती अल्लाहुम्मा उम्मती वफ़बका नबी पाक फरमांदे ने मैनू अपनी उम्मत दी बड़ी फिक्र है, मैनू अपनी उम्मत दा बड़ा एहसास है। अज मैं रात दी तरीकी दे अंदर इस वास्ते रो रहा, मेरी उम्मत दा की बनेगा, मेरी उम्मत दा की बनेगा। कहीं ऐसा ना होवे मेरी उम्मत जहन्नम दा बालन ना बन जावे। ओए मुसलमाना तू नबी ते दरूद क्यों नहीं पढ़दा? ओ नबी रात दियां तरीकियां दे अंदर रातां तेरे वास्ते दुआवां दे अंदर बसर करन वाला है। इन्नियां मुहब्बतां इन्ना प्यार उस नबी नू मेरे और तेरे नाल है, इन्नियां फिक्रां नबी पाक नू मेरे और तेरे नाल ने। अल्लाह दी कसम मैं कुर्बान जावां, जिवें नबी पाक नू तेरे नाल प्यार है इवें अल्लाह नू भी तेरे नाल मुहब्बतां ने। अल्लाह फरमांदे ने जिब्राइल मेरे पैगंबर नू जाके कह दे इन्ना सनुरज़ी का रब्बुका, फरमाया सोनिया तैनू उम्मत दे मुआमले दे अंदर इन्ना फिक्रमंद होण दी लोड़ ही नहीं है, इन्ना परेशान होण दी लोड़ ही नहीं है। सोनिया असा उम्मत दे मुआमले दे अंदर तैनू राजी करके छड़ांगे।
اللہ اللہ سونے اسی تینوں راضی کر دیاں گے محبوبہ سونے اسی تینوں خوش کر دے یعنی کہ اسی تیری امت دے گناہاں نو معاف کر دیاں گے غم خار مریداں دا کوئی ایسا نہ آئے گا غم خار امتیاں دا کوئی ایسا نہ آئے گا نالے فکر محمد دا کوئی جگ چ نہ پائے گا نالے فکر محمد دا کوئی جگ چ نہ پائے گا ڈٹھا لیڈراں پیرانو کر دے مال ذخیرانے ڈٹھا لیڈراں پیرانو کر دے مال ذخیرانے عمل ہور تے دعویٰ ہور رکھ دے عجب وطیرانے پر سونے محمد عربی دا کوئی کردار نہ پائے گا غم خار امتیاں دا کوئی جگ چ نہ آئے گا حضرات میں بات اگے چلاواں اس نبی تے درود پڑھیا کر جڑا نبی تیرے واسطے دعاواں کرن والا ہے اس نبی تے درود پڑھیا کر جڑا نبی تیرے غم دے اندر رون والا ہے حضرات جدوں تو نبی پاک تے درود پڑھے گا اللہ تینو عزتاں کنیاں عطا فرمائے گا اللہ تینو عظمتاں کنیاں عطا فرمائے گا حدیث سنن نسائی شریف دے اندر میرے تیرے دلاں دی بہار مکی مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے فرمایا من صلی علیہ صلاةً واحدةً صلی اللہ علیہ عشرہ صلوات میرے صادق المصدوق پیغمبر علیہ السلام فرما دینے جیڑا بندہ نبی پاک دی ذات ایک دفعہ درود پڑھن والا ایک مرتبہ نبی پاک دی ذات درود پڑھن والا آقا علیہ السلام فرما دینے 10 صلوات اللہ ایسے بندے تے 10 رحمتاں دا نزول فرما دیندا ہے سبحان اللہ ایک مرتبہ درود پڑھیا تے اللہ نے 10 رحمتاں دا نزول کر دیتا ہے اے درود پڑھنا رحمتاں دا نزول ہوندا سونیا گانے گان والیا زبان نو فضول چلان والیا اوے اس زبان نال گندے مندے بول بولن والیا اس زبان نو آوارہ کرن والیا اس زبان نو اللہ دے ذکر تے لگا دے اس زبان نو درود پاک تے لگا دے اللہ رحمتاں ہی رحمتاں کر دے گا میرے اور تیرے دلاں دی بہار مکی مدنی سرکار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے ایک مرتبہ درود پڑھن والے تے اللہ 10 رحمتاں دا نزول فرما دینے دوسرا فائدہ فرمایا وَحُطَّتْ عَنْهُ 10 خطیئات نبی پاک فرما دینے جڑا ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ اندے تے 10 رحمتاں دا نزول کردا ہے اللہ اندے 10 گناہ معاف کر دیندا ہے 10 گناہ معاف ہو رہے نے نبی پاک تے درود دی برکت دے نال اگر گناہ معاف کروانا چاہنا ہے اوے رج کے نبی پاک تے درود پڑھیا کر اللہ تیرے گناہ معاف فرما دے گا اگے میرے آقا فرما دینے وَرُفِعَتْ لَهُ 10 درجات
نبی پاک فرماندے نے اللہ جنت دے اندر میرے تے درود پڑھن والے دے اللہ 10 درجے بلند کر دیندا ہے۔ حضرات اس حدیث پاک نو غور نال دوبارہ اندہ ترجمہ تے مفہوم سن لو، مسئلہ اے سمجھ اندر آندا ہے جیڑا نبی تے درود پڑھدا ہے اللہ 10 رحمتاں کردا ہے، جیڑا نبی تے درود پڑھدا ہے اللہ ان دے 10 گناہ معاف کردا ہے، جیڑا اللہ دے پیغمبر تے درود پڑھدا ہے اللہ جنت دے اندر 10 درجے ان دے بلند کردا ہے۔ پھر اللہ دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ حضرات آؤ میں چوتھا فائدہ بیان کراں، ایمان والیا نبی پاک تے درود پڑھیا کر، ایمان والیا نبی پاک تے درود پڑھیا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث ابن ماجہ شریف دے اندر آقا فرماندے نے ما من عبد یصلی علی الا صلت علیہ الملائکہ۔ آقا فرماندے نے جیڑا بندہ نبی پاک تے درود پڑھدا ہے اللہ دے فرشتے اوندے تے درود پڑھدے نے، جیڑا نبی پاک تے درود پڑھن والا ہے اللہ دے ملائکہ اوندے تے درود کی پڑھدے نے، فرشتیاں دا درود کی ہے، فرمایا فرشتے اندے واسطے رحمت دیاں دعاواں کر دے نے، اللہ انہاں تے رحم کر دے، فرشتے کہندے نے اللہم اغفر لہو اللہم ارحمہو، اللہ انہاں نو معاف کر دے، اللہ انہاں تے رحمتاں کر دے، کیوں اے تیرے نبی تے درود پڑھن والے نے، اے تیرے نبی تے درود پڑھ دینے۔ سبحان اللہ میرے صادق المصدوق پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن دے نال فرشتیاں دیاں دعاواں مل دیا نے۔ آئیے حضرات میں پنجواں فائدہ بیان کراں، میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے، ان دا نام ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ۔ انج نبی پاک علیہ السلام دے کول تشریف فرمانے کہندے نے سونیا جدوں میں دعا منگن دا ارادہ، ادھر میری طرف ویکھنا، سونیا جدوں میں دعا منگن دا ارادہ کرنا وا، سونیا جدوں میں دعا منگاں اپنی دعا دے اندر میں تواڈے تے کنا کو درود پڑھیا کراں، سونیا میں کنا کو درود پڑھیا کراں۔ میرے آقا فرماندے نے ان شیطان، فرمایا اگر تو زیادہ پڑھے گا تیرے واسطے خیر دا سبب ہوئے گا۔ حضرات حدیث پاک تے غور کرنا، حضرت ابی فرماندے نے سونیا اگر میں اپنی دعا دا ایک حصہ، دوسرا حصہ، تیسرا حصہ، چوتھا حصہ، بلکہ میں ساری دعا دے اندر اللہ کولوں کچھ بھی نہ منگا تواڈے تے درود ہی پڑھدا رہواں، اللہ دے نبی پھر رب مینوں کی عطا کرے گا۔ اور سونیا تیرا ایمان تازہ ہو جائے۔ میرے آقا فرماندے نے اذن تو کفا ہمکا ویغفر لک ذنبکا۔ آقا فرماندے نے اگر تو ساری دعا دے اندر نبی پاک دے درود ہی پڑھدا رہے گا اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا، اللہ تیرے دنیا دیاں تکلیفاں تے غم بھی ختم کر دے گا۔ غم ختم ہو دے درود پاک پڑھیاں تکلیفاں ختم ہو دیا نے، درود پاک پڑھیاں سبحان اللہ پڑھو اللہم صلی علی ساڑھے سینے ٹھنڈ پئی پیندیے، پڑھو اللہم صلی علی ساڑھے سینے ٹھنڈ پئی پیندیے، جت پڑھنے ہاں درود اسی
साडे मुंह विच खंड पई पैंदी ए जदों पढ़ने हाँ दरूद असीं साडे मुंह विच खंड पई पैंदी ए ओ आप सोहना उंदा नाम सोना रब खुद पिया फरमांदा ए ओ आप सोना उंदा नाम सोना रब खुद पिया फरमांदा ए जिद पढ़ने हाँ दरूद असीं साडा सीना ठरदा जांदा ए सोना अल्लाह भी दरूद पढ़े कुरान दी आयत कहंदी ए पढ़ो अल्लाहुम्मा सल्ली अला साडे सीने ठंड पई पैंदी ए हजरात इधर गौर फरमाया जे दरूद इब्राहिमी दा रब वखरा शान बनाया है दरूद इब्राहिमी दा रब वखरा शान बनाया है ए सारे सहाबा पढ़ते रहे नाले आका ने फरमाया है साडी जिंद ते जान है सल्ले अला साडी रग रग पई ए कहंदी ए पढ़ो अल्लाहुम्मा सल्ले अला साडे सीने ठंड पई पैंदी ए जेड़ा मुनकर दरूद नबी दाए ओ जन्नत कदी ना जावेगा जिदो हौज़े कौसर मिलना नहीं ओदों फिर पछतावेगा ओनू दोज़ख जाना पैना है मुनकर दी वंड पी पैंदी ए पढ़ो अल्लाहुम्मा सल्ले अला साडे सीने ठंड पई पैंदी ए मेरे तेरे दिलां दी बहार मक्की मदनी सरकार जनाब मुहम्मद फिर कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम ते हजरात दरूद पढ़िया कर अल्लाह गुनाह माफ फरमा देंदा है नबी पाक ते दरूद पढ़िया कर अल्लाह पाक क़यामत वाले गम खत्म कर देंदा है नबी पाक ते दरूद पढ़िया कर अल्लाह तेरियां बीमारियां खत्म कर देवेगा अल्लाह तेरियां परेशानियां खत्म कर देवेगा अगर मकरूज है ते सोने ते दरूद पढ़िया कर दरूद दी बरकत दे नाल अल्लाह कर्जे अदा कर देंदा है अगर बीमार है ते सोने ते दरूद पढ़िया कर अल्लाह दरूद दी बरकत दे नाल शिफावां अता कर देंदा है ओए सोनिया अगर जिंदगी दे अंदर तकलीफां ने परेशानियां ने बद अमनीए सुकून कोई नहीं दिल नु चैन कोई नहीं है तालिब इल्म तैनू वजीफा देंदा नबी पाक ते रज के दरूद पढ़िया कर अल्लाह तेरे दिल नु चैन देवेगा अल्लाह तेरे दिल नु सुकून अता कर देवेगा हजरात आओ ना मैं हदीस पाक दी रोशनी अंदर दसा दरूद पाक दे फायदे की ने मेरे तेरे दिलां दी बहार मक्की मदनी सरकार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने आका फरमाते ने मन सल्ला अलैया हीना युस्बिहु अशरा व हीना युमसी अशरा अदरकतहु शफाअती यौमल क़ियामा हदीस तबरानी शरीफ दे अंदर मेरे आका फरमाते ने जेड़ा बंदा सुबह 10 मरतबा नबी पाक ते दरूद पढ़दा है सुबह दी नमाज तो बाद इन्हें 10 मरतबा नबी पाक ते
درود پڑھیا ہے اسے ہی طرح شام دے ویلے بھی 10 مرتبہ درود پڑھدا ہے اے لوگوں میرے تیرے دلان دی بہار مکی مدنی سرکار فرماندے نے میرے آقا فرماندے نے قیامت والا دن ہوئے گا میرے تے درود پڑھن والا صبح و شام درود پڑھن والا قیامت والے دن میں ان دی سفارش کر دیواں گا اللہ ان دے حق دے اندر میری سفارش نو قبول کر کے انہوں اللہ اپنی جنت دا داخلہ عطا کر دے گا سبحان اللہ سبحان اللہ اگر نبی پاک دی سفارش لینا چاہنا ہے نبی پاک دے درود پڑھیا کر اگر تو چاہنا قیامت دیاں سختیاں تو بچ جاویں نبی پاک دے درود پڑھیا کر اگر تو چاہنا ہے اللہ تنو قیامت دیاں حال ناکیاں تو بچا لوے نبی پاک دے درود پڑھیا کر اللہ دی قسمیں میں درود دا منکر نہیں میں درود گھڑن والا نہیں میرا تے میری جماعت دا عقیدہ اے وے درود کڑی دا نہیں ہوندا درود پڑی دا ہوندا ہے تے کیڑا پڑی دا ہوندا ہے جڑا بخاری مسلم دے اندر نبی پاک دی اس زبان چو نکلیا ہے جس زبان دے بارے اللہ فرمان دے رہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ تُسی ٹھنڈے ہی بڑے جے تُسی ٹھنڈے ہی بڑے اچھی کہہ دو سبحان اللہ تُسی ٹھنڈے ہی بڑے جے میں انہوں لگ ہے تو انہوں طاقت دیاں دو بوتلاں بھی لوانیاں ہون گیاں پھر باقی ٹائم تُسی گڑاؤ گے اچھی کہہ دو سبحان اللہ عوام نو ویکھ کے خطیب بول ہے تے خطیب نو ویکھ کے امام عوام نہیں جے بول دی اچھی کہہ دو سبحان اللہ حضرات ادھر غور فرمانا توجہ فرمانا بڑا وڈا مجمع چھڑ کے دوڑے کول آ گیا ہن داد دے آجے عزت کرے آجے رسپیکٹ کرے آجے جن نے بیٹھے اچھی کہہ دو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرات زی وقار جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں نبی پاک دی ذات درود او پڑھنا ہے جڑا نبی پاک دی مبارک زبان چو نکلے ہے جڑی زبان دے بارے اللہ فرما دینے اے او زبان جن دے تیسی قرآن نو نازل کر دیتا ہے اے او زبان جڑی وحی تو بغیر کلام نہیں کر دی اے او زبان جن دے بارے آقا فرو اللہ جن دے بارے ایک صاحب دل نے ترجمہ کر دیتا ہے کہندہ جاواں صدقے میں سونے تیل جندہ بول قرآن ہویا جاواں صدقے میں سونے تیل جندہ بول قرآن ہویا جاواں صدقے میں سونے تیل جندہ بول قرآن ہویا اوندہ قول تے فیل یارو آدین اسلام ہویا جندہ قول تے فیل یارو آدین اسلام ہویا وَالزُّحَا یاسین طہا سونے دیاں صفتانے وَرَفَعْنَا ذکر اندہ لوگوں صاف اعلان ہویا جاواں صدقے میں سونے تے جندہ بول قرآن ہویا مٹھے لب وچ مولا نے رکھ دیتیاں شفاوانے ان دیئے برکت رحمت دا لوگوں فیض عام ہویا جاواں صدقے میں سونے تے
जिंदा बोल कुरान होया। इधर वेखिया जे कुल नबियां रसूलां तो उच्चा शान मुहम्मद दा। कुल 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 नबियां रसूलां तो उच्चा शान मुहम्मद दा। जदों नबियां दी सफ बन गई साडा पीर इमाम होया। साडा पीर इमाम होया। साडा पीर इमाम होया। जावा सदके मैं सोने ते जिंदा बोल कुरान होया। जिंदा कौल ते फेल यारो ए दीन इस्लाम होया। हजरात इधर गौर फरमाना, नबी पाक ते दरूद पढ़न दा छठा फायदा कीए मेरे तेरे दिलां दी बहार मक्की मदनी सरकार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने औलन नासी बी यौमल क़ियामत अक्सरुहुम अलैया सलात। सुभान अल्लाह। हदीस तिरमिज़ी शरीफ दे अंदर मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा दुनिया ते रह के मेरे ते ज्यादा दरूद पढ़न वाला, कसरत दे नाल दरूद पढ़न वाला, आका फरमांदे ने क़यामत वाला दिन होएगा अल्लाह इस बंदे नू मेरा पड़ोसी बना देवेगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। अगर तू चाहना है तू क़यामत वाले दिन जन्नत अंदर जावे ते नबी पाक दे नाल जावे। अगर तू चाहना तेनू जन्नत भी मिल जावे, नबी पाक दा साथ भी मिल जावे। अगर तू चाहना मैदान माशर दे अंदर नबी पाक दे नाल खलोना चाहना है, फिर सोने अमल मैं दसी जाना वा, अमल करना तेरा काम है। नबी पाक ते ज्यादा दरूद पढ़िया कर, नबी पाक ते कसरत दे नाल दरूद पढ़िया कर। अल्लाह दी कसम अल्लाह क़यामत वाले दिन तैनू नबी पाक दा गवांडी बना देवेगा। हजरात दरूद दे फायदे इस वास्ते मैं बयान कीते ने कि मेरा मुसलमान भाई अपनी ज़बान नू आवारगी तू बचा ले, अपनी ज़बान नू ग़ीबत तू बचा ले, अपनी ज़बान नू चुगली तू बचा ले। तू नहीं जानदा तेरी ज़बान चो निकलन वाला एक बोल जेड़ा तैनू जन्नत तो महरूम कर सकदा है, तैनू जहन्नम दा बालन बना सकदा है। हदीस मुस्लिम शरीफ दी है। इधर मेरी तरफ गौर फरमाना, नबी पाक ने फरमाया और लोगों बंदा नेक अमाल करदा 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 जन्नत दे इन्ना करीब आ जांदा है, इंदे और जन्नत दे दरमियान एक गिठ दा फासला रह जांदा है। ओए हाय हाय इंदी ज़बान दे विचों ऐसा कुफरिया बोल निकलदा है इनू पता ही नहीं होंदा, ऐसा जुमला निकलदा है अल्लाह नू नाराज कर देंदा है। आका फरमांदे ने अल्लाह इंदे उस बोल दी वजह तो इस बंदे नू जहन्नम दी सब तू निचले गड़े अंदर सुट देंदा है। ये जन्नत दे किन्ना करीब हो गया, एक गिठ दा फासला। और नबी पाक फरमांदे ने एक बंदा गुनाह ही करदा रहिंदा है, जदों मरन दे करीब आंदा है ना इंदी ज़बान दे विचों ऐसा जुमला निकलदा है ये अल्लाह दी जन्नत दा मेहमान बन जांदा है। ऐस ज़बान नू अल्लाह दे जिक्र और दरूद पाक ते लगा दे, अल्लाह दी कसम अल्लाह दुनिया ते भी इज़्ज़त अता कर देवेगा, अल्लाह क़यामत वाले दिन भी इज़्ज़त अता करेगा। ते जेड़ा बंदा नबी पाक ते दरूद नहीं ना पढ़दा उनदे बारे नबी पाक ने की फरमाया है, उनदे बारे नबी पाक दी की तालीम है। इधर गौर फरमाना, मेरे तेरे दिलां दी बहार मक्की मदनी सरकार जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने फरमाया रागिमा रागिमा अनफु रजुलिन ज़ुकिरतु इंदहु फलम युसल्ली अलैया। आका फरमांदे ने जेड़ा बंदा मेरे ते दरूद नहीं पढ़दा, फरमाया रागिमा अनफु अल्लाह उन्हू जलील कर देवे जेड़ा मेरे ते दरूद नहीं पढ़दा, अल्लाह उन्हू रुसवा कर देवे जेड़ा मेरे ते दरूद नहीं पढ़दा।
حضرات حدیث ترمذی شریف اندر نبی پاک اندے واسطے بد دعا کر رہے ہیں اللہ انہوں ذلیل کر اس بندے نو جڑا میرے تے درود نہیں پڑھدا انہوں رسوا کر جڑا میرے تے درود نہیں پڑھدا اے سونیا جڑا نبی تیرے واسطے دعاواں کرے تیرے تے اتنا حق بھی نہیں تے سونے تے درود ہی پڑھ لیا کر نبی پاک فرماندے نے راغم انف اللہ انہوں ذلیل کر دے وے جڑا میرے تے درود نہ پڑھے دوسری حدیث مستدرک حاکم اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے حضرات ان نبی پاک منبر تے چڑھے پہلی سیڑھی تے نبی پاک نے قدم مبارک رکھے آئے حضرت جبرائیل امین علیہ الصلوۃ والسلام آئے آکے کہندے نے سونیا باعودا من ذکرت عندہ فلم یصلی علیک سونیا محبوبہ اج اللہ نے مینوں بھیجے آئے میں اس بندے واسطے بد دعا کرن واسطے آیا واں جڑا بندہ تواڈے تے درود نہیں پڑھدا اندے واسطے بد دعا لے کے آیا واں کی بد دعا ہے فرمایا باعودا او بندہ ہلاک ہو جاوے او بندہ تباہ ہو جاوے او بندہ رڑ جاوے ذلیل ہو جاوے جڑا نبی پاک دی ذات تے درود نہ پڑھے حضرات آؤ تیسرا نقصان بھی سن لو جڑا بندہ نبی پاک دے درود نہ پڑھے حدیث ترمذی شریف دے اندر آقا فرماندے نے البخیل الذی من ذکرت عندہ فلم یصلی علیہ آقا علیہ السلام فرما دے نے اوہ ادھر سنو نبی پاک دیاں حدیثاں سنن دا مزاج بنا لے شیرہ تے خوش نہ ہویا کر کدے حدیثاں سن کے بھی خوش ہو جایا کر حدیثاں سن کے بھی راضی ہو جایا کر سبحان اللہ میرے آقا فرما دے نے جیڑا بندہ میرے تے درود نہیں پڑھدا فرمایا او سب تو وڈا بخیل آدمی ہے سب تو وڈا بخیل بندہ ہوئے جیڑا نبی پاک تے درود نہ پڑھن والا حدیث ابن ماجہ دے اندر نبی پاک دی چوتھی حدیث جیڑا بندہ نبی پاک دے درود نہ پڑھے فرمایا من نسی الصلاۃ علی خطیہ تو طریق الجنہ فرمایا جیڑا بندہ نبی پاک دی ذات درود پڑھنا بھول جاندا ہے قیامت والا دن ہوئے گا اللہ ایسے بندے نو جنت دا رستہ بھلا دے گا ایسا بندہ جنت دا رستہ بھول جائے گا حضرات زی وقار 5ویں نمبر تے میرے آقا فرماندے نے حدیث سلسلہ حدیث صحیحہ دے اندر آقا فرماندے نے کل دعاء محجوب حتی یصلی علی النبی آقا فرماندے نے ایک بندہ دعا کرن بہ جاندا ہے اپنی دعا دے اندر اگر نبی پاک دے درود نہ پڑھے تے میرے آقا فرماندے نے اللہ ان دی دعا نو قبول ہی نہیں کردا او نماز قبول نہیں ہے جن دے اندر درود نہیں ہے حضرات او دعا قبول نہیں جن دے اندر درود نہیں ہے اگے نبی پاک دی چھٹی حدیث سن لو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا قیامت والا دن ہوئے گا ما قعد قوم مقعدن لم یذکروا فیہ عز وجل ویصلون علی النبی الا کان علیہم حسرتن یوم القیامہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والا دن ہوئے گا نا ایک بندہ کوئی مجلس لگاندا ہے ایک بندہ کوئی محفل لگاندا ہے اس محفل دے اندر او اللہ دا ذکر نہ کرے اس محفل دے اندر او نبی پاک دی ذات درود نہ پڑھے فرمایا قیامت والا دن ہوئے گا اے محفل جڑی ہے ان دے واسطے حسرت دا سبب بن جائے گی اے حسرت کرے گا ہائے کاش کہ میں اس مجلس دے اندر نبی پاک تے درود پڑھیا ہوندا تے جدوں بندہ مجلس اندر بیٹھ کے نبی پاک تے درود پڑھدا ہے نا اللہ گناہ معاف فرما دیندا ہے حضرات اللہ دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما
اے ایمان والیو نبی پاک دے درود پڑھیا کرو. لو میں آخری کلام لکھیا اور میں تن درود دی شان تے کلام سنا کے بات مکھان لگیا. سبحان اللہ سبحان اللہ. درود پڑھیے سونے آمینہ دے لال تے, درود پڑھیے سونے آمینہ دے لال تے, درود پڑھیے سونے آمینہ دے لال تے. پڑھیاں درود ملدا, پڑھیاں درود ملدا, رتبہ کمالے. درود پڑھیے سونے آمینہ دے لال تے. نبوت دی پگ لے کے آیا رب جنوں محبوب بنایا. رسالت دی پگ لے کے آیا رب جنوں محبوب بنایا. ساریاں تو بہتا ہوندا, ساریاں تو بہتا ہوندا حسن جمالے. درود پڑھ لو, درود پڑھیے سونے آمینہ دے لال تے. اوے پڑھیاں درود ملدا رتبہ کمالے. درود پڑھیے سونے آمینہ دے لال تے. آ گیا کونین دوالی جس نو ملیا رتبہ عالی. پھر کہہ دیو, ایک باری پھر کہہ دیو. آ گیا کونین دوالی جس نو ملیا رتبہ عالی. آ گیا کونین دوالی جس نو ملیا رتبہ عالی. قسم خدا دی سونا, قسم خدا دی سونا بڑائی بے مثالے. درود پڑھیے سونے آمینہ دے لال تے. درود پڑھیے سونا سونے آمینہ دے لال تے. حضرات ادھر ویکھیا جے, تساں نہیں بولنا مینوں پتہ ہے لیکن میں تانوں آخری شعر سنا دیواں. دکھیاں دکھاں دے, دکھیاں دے اے درد ونڈاوے سب دی جولی خیراں پاوے. دکھیاں دے درد ونڈاوے سب دی جولی خیراں پاوے. دکھیاں دے درد ونڈاوے سب دی جولی خیراں پاوے. امت دا سونا بڑا, امت دا سونا بڑا ہائے رکھ دا خیالے. درود پڑھیے سونے آمینہ دے لال تے. پڑھیاں درود ملدا رتبہ کمالے. درود پڑھیے سونے آمینہ دے لال تے. اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.